أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. رات دا جاگنا بڑا اوکھا. مہمان دی گل مننا ہی چاہیے کہ نہیں؟ بولو سارے بولو نا. احترام دا تقاضا ہے جدو قرآن حدیث بیان ہوندا ہوئے اور کام دوجا نہ ہوندا. ایک میرا بھائی باہر جاوے، جڑے باہر بیٹھے نے نا وہ اندر لے کے آؤ، کیونکہ مجلس قرآن حدیث دی ہے. میری ریکویسٹ ہے نا بزرگاں کے یا تے باہر مسجد تو چلے جاؤ یا مسجد دے اندر آ جاؤ. میں انہی دیر تقریر نہیں کراں گا جنی دیر تک مجلساں باہر کیاں مکیاں نہ. سارے آؤ ماشاءاللہ. رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی. ایک جاگدا چور جو سامنے ہوتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی. او ویرو جدو سارے سو جاندے اکو جاگدا ہی پروردگار راتی. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے ہے. آپ فرماتے ہیں جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے نا، فقط ایک حدیث، کوئی دو نہیں، کوئی پانچ نہیں، کوئی 10 نہیں، فقط ایک حدیث. آپ فرماتے ہیں حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے. پہلے نمبر تے اس نو یاد کر لیتا ہے، دوسرے نمبر تے اس دے اوتے عمل کر لیتا ہے، تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث سنا دیتا ہے. اللہ دے پیغمبر نے اس واسطے اس بندے واسطے بہت بڑی دعا کی تھی. تسی کہو گے مولوی صاحب تھوڑا دماغ تے خراب نہیں؟ بھی جناب دا وقت تے 1400 صدیاں پہلے گزر چکے ہیں تے جناب دی 14 صدیاں تو بعد مانگی ہوئی دعا سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی. ہاں ملے گی. کس طریقے ملے گی؟ جس طریقے میں حدیث سنا لگا. آپ فرماتے ہیں جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے آگے پہنچائے، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے امتی واسطے دعا کرنا ہاں. فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے کو تر و تازہ رکھے. سبحان اللہ. ایتھے وہابی سنی دیوبندی آذن لے کے نہ آیا کرو. یہ کنہ دی مسجد ہے جی؟ یہ وہابیاں دی، یہ سنیاں دی، یہ دیوبندیاں دی مسجد. نہ وہابیاں دی، نہ سنیاں دی، نہ دیوبندیاں دی. سارے مل کے جنہیں بیٹھے بولو مسجد کدا گھر ہے؟ گھر رب دا تے حق سب دا. حکے دی نڑی تے بابے کٹھے نے، بندے کٹھے نے. جدو مسجد دی واری ہوندی ادو کہہ چھڑنا جی لو جی یہ فلاڑیاں دی ہے تے فلاڑیاں دی. تے کدی حکے نو بھی چنگن لگا، کسے کہا بھی اے حکا بریلوی چنگیا تے میں وہابی ہاں تے میں کچھ لگ دن کیوں چنگا. اوتھے ایک دوجے دا جھوٹ چنگی جان گے. جدو مسجد دی واری آوے تے پھر آپ تفریق پا دینا. زیادہ حق سی بھی اسی دین تے جمع خود دے. یقین جانو اج دے اس غیر گزرے دور اندر
یقین جانو رون تے جی کردا ہے۔ فلماں عام ہو چکیاں نے، ڈرامے عام ہو چکے نے، کنجر خانے عام ہو چکے نے۔ اب واٹس ایپ تے رہندی کھیندی کسر ٹک ٹاک نے کٹ چھڑی ہے سارے جواناں دی۔ دعا کرو اللہ عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنا دے، آمین کہہ دو۔ دیکھو نا بڑے بڑے اعمال نے، بڑیاں بڑیاں نیکیاں نے، جن اعمال دے کرم نال اللہ جنت الفردوس ڈائریکٹ عطا کردا ہے۔ نیکی ہر بندے نے جنت دے اندر لے کے جاتی ہے، لیکن میں اج دی اس گفتگو اندر اج دے 29ویں طاق رات دے اور آخری طاق رات دے پروگرام اندر میں جنت دے اندر لے جان والے 2-4 اعمال کا ذکر کرنا چاہاں گا۔ میری دعا ہے کہ میں چند منٹوں کے اندر جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا تبارک الذی نزل الفرقان، فرمایا لوگو میں فرقان نو نازل کیتا ہے، میں رب ذات ماں جن نے فرقان نو نازل کیتا ہے۔ اچھا اللہ سونے فرقان کنوں کہندے پے جے؟ فرمایا فرقان میں اپنی پاک کتاب قرآن نو کہنا پیا، سبحان اللہ۔ اور فرقان دا کی معنی؟ فرمایا حق تے باطل دے درمیان فرق کرنے والی میں کتاب نو نازل کیتا ہے۔ انج کہہ لیجئے تبارک الذی نزل الفرقان، اللہ فرماتے ہیں لوگوں میں حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے۔ تبارک الذی نزل الفرقان، فرمایا شرک تے توحید دے درمیان میں فرق کرنے والی کتاب نو نازل کیتا ہے۔ تبارک الذی نزل الفرقان، سنت تے بدعت دے درمیان فرق کرنے والی میں کتاب نو نازل کیتا ہے۔ اچھا اللہ سونے پھر نازل اس فرقان نو کس شخصیت تے کیتا ہی؟ کس شخصیت تے؟ فرمایا آپ تیری میں اپنے بندے اپنے سونے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے رسول تے نازل کیتا ہے۔ اس پیغمبر دی عظمت کتنی بے مثال ہے، جنہ دی فجر آلہ، جنہ دی زور آلہ، جنہ دی اثر آلہ، جنہ دی مغرب آلہ، جنہ دی عشاء آلہ، جنہ دے ابو بکر آلہ، جس شخصیت پہ اللہ پاک نے قرآن نازل کیتا ہے، جنہ دا اٹھنا آلہ ہے، بیٹھنا آلہ ہے، جنہ دے ابو بکر آلہ، عمر آلہ، عثمان آلہ، علی آلہ، طلحہ آلہ، زبیر آلہ، سعد آلہ، سعید آلہ، جنہ دا بدر آلہ، احد آلہ، خندق آلہ، خیبر آلہ، حنین دی جنگ آلہ، اور جنہ دا نوری مکڑا بے کنو جنت دا ہورا بھی طرف دیا رہی دیا ہے۔ جنہ دے بارے اللہ فرماتے ہیں، فرمایا بابا ارسلناک، سبحان اللہ، رحمت للعالمین۔ ساڈے پیغمبر تے قرآن آیا ہے، اور فیصلہ آباد دی 2-3 دن پہلا ایک جناب کتیا عورت نے نبوت دا دعویٰ کیتا ہے، اور طرف کے منہ تے لاکھ لعنت اس عورت دا، اور میرے پیغمبر تو بعد کوئی بندہ نبی نہیں بن سکتا، بی بی بن سکتی ہے۔ اور میرے سوڑیو جب تک زمین جب تک زمائے، جب تک مکین تے مکائے، جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا، اسی انشاءاللہ جب تک مشرق و مغرب اسی حق و
صداقت دی للکار بن کے، پھلاں دی مہکار بن کے، حیدر دی تلوار بن کے، کریا کریا، بستی بستی، کوچا کوچا، نگر نگر اس بات دا اعلان کرتے رہاں گے لوگوں ساڈے پیغمبر دی ذات بھی آخری ہے، میرے محمد دی کتاب بھی آخری ہے۔ میرے بھرا میرے سونے بزرگ چپ کر جو تواڈے وچ کوئی ایمان ہوندا، جان بھی قربان ہے، جان بھی قربان ہے، جان بھی قربان ہے۔ اور یاد رکھو اسی حکومت نو کہنے اور سوڑے اس عورت دا محاسبہ کیتا جائے، اگر اس عورت نو نہ پکڑیا گیا انشاءاللہ وہابی نکلن گے، دیوبندی نکلن گے، بریلوی بھرا نکلن گے، اہل تشیع نکلن گے، پورے مسلمان یک زبان ہون گے۔ اور جس عورت نے نبوت دا دعویٰ کیتا ہے پھانسی دے پھندے تک پہنچایا جائے، کہو انشاءاللہ اسی انہوں پہنچا کے چھڑا کے اللہ دے فضل میں۔ پھر ساڈے جمن دا کی فائدہ جے ساڈے ہوندے اج دی کوئی حرکت ساڈے پیغمبر دے اوتے کوئی کرے۔ او ختم نبوت دا اعلان کر کے محمد نے پھونٹا دی کھکر غلائی، ہائے ہائے سونیا ہن نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ فرماتے نے تبارک الذی نزل الفرقان، فرمایا لوگو میں فرقان نازل کیتا ہے، حق دے باطل دے درمیان فرق کرنے والی کتاب تے نازل کیوں کیتا ہے؟ فرمایا لیکون للعالمین نذیرا۔ فرمایا میرے پیغمبر قرآن دے ذریعے جہنم دے عذابات تو ڈران لیکون للعالمین نذیرا۔ اور توانو رب دا واسطہ توجہ میرے ول کیجئے میرے سونےو، میں دین دا پیریڈ پڑھا رہا ہوں تے تسی پڑھ دے پئے ہو۔ میرے پیغمبر قرآن دے ذریعے ڈراون اگ دے عذاب تو لیکون للعالمین نذیرا۔ جتھے میرے پیغمبر بشیر بن کے آئے نے اوتھے میرے پیغمبر نذیر بھی بن کے آئے ہیں۔ اور میرے سونے آج میں ایسے اعمال کا ذکر کرنا چاہنا جن اعمال دے کرن اللہ بندے نو ڈائریکٹ جنت کا داخلہ عطا کر دیندا ہے۔ ان اعمال وچوں پہلا عمل جنت دے اندر لے جان والا پہلا عمل میرے پیغمبر فرماتے جڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے، نماز دا چور نہ ہوے، 5 نمازاں پڑھن والا ہوئے، میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ 5 وقت دا نمازی ہے، جڑا بندہ زور وقت تے پڑھے، عصر بھی پڑھے، مغرب بھی پڑھے، عشاء بھی پڑھے، میرے پیغمبر فرماتے ہیں او بندہ ضرور ضرور جنت دے اندر داخل کیتا جائے گا۔ جڑا بندہ 5 ٹائم دا نمازی ہے تے کئی اللہ جاندا نماز بھی 100 دی سپیڈ تے پڑھدے نے، 100 دی سپیڈ تے۔ صلو کما رأیتمونی اصلی، نماز مجھ پڑھنی ہے جی میں میرے محمد نے پڑھی ہے صلی اللہ علیہ وسلم۔ یقین جانو تے کئی نمازاں نو تباہ کر دیندے نے تے نماز کنج پڑھنی ہے؟ فرمایا قد افلح المؤمنون، فرمایا مومن کامیاب ہو گئے، مومن اللہ دی جنت دے بالا خانیاں دے مہمان بن گئے۔ اللہ سونیا کینچی والے لاہوری پوچھ دے نے مومن اصل اندر ہوندا کون ہے؟ اللہ فرماتے نے آؤ میں دسم مومن کون ہوتا ہے؟ فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون۔ اصل اندر مومن وہ ہوندا ہے جڑا اللہ کو ڈر کے نمازاں پڑھدا ہے۔ میں گیا پچھلے سال ملتان تقریر کرن، اپنا اسٹیشن تے مسجداں چھوٹیاں بڑیاں ہوندیاں نماز پڑھن واسطے، میں اتریا تے اللہ جاندا میں وصیت واسطے گل سنان لگا تے
تے ہلے میں نماز نال پڑھنی شروع بھی نہیں کی، ایک بابا جی نماز پڑھنے واسطے آ گیا ہے، یقین جانو میں خالے فاتحہ پڑھی ہے تے بابے اوراں نے 4 رکعتاں پڑھ لیاں نے، 4 رکعتاں۔ پھر کہندے نے سانو زندگی چ سکون نہیں، اور زندگی دا سکون چاہتے ہو سونے نمازاں سکون نال پڑھنیاں شروع کر دیو، اللہ زندگی دا سکون پیدا کر دے گا۔ تے جڑے بندے نمازاں پڑھتے نے عجیب و غریب اللہ فرماتے نے فویل للمصلین، ادھر میرے دھیان رکھو، فویل للمصلین فرمایا ویل نمازیاں واسطے، ہلاکت نمازیاں واسطے۔ اللہ سونے ایتھے بڑی عجیب گل کیتی ہے، نمازیاں واسطے تے جنت ہونی چاہیے، نمازیاں واسطے تے جنت دیاں نعمتاں ہونیاں چاہیے نے۔ فرمایا انہاں نمازیاں واسطے ویل، انہاں نمازیاں واسطے جہنم ہے۔ فرمایا الذین هم عن صلاتهم ساہون، جڑے نمازاں پڑھدے نے تے نمازاں ضائع کر کے پڑھدے نے۔ بولو نمازاں ضائع کر کے، تے ضائع کہ نہیں کردے نے؟ میرے پیغمبر فرماتے نے جڑا بندہ نماز دا چور ہے، جان دو میرے صحابہ نماز دا بھی چور ہوندا ہے، چور۔ اور پترو جے تسی بیٹھ جو تے میں کچھ نہ کچھ کر سکا۔ فرمایا نماز دا بھی بڑا بندہ چور ہوندا ہے، جان دو میرے صحابہ نماز دا بھی چور ہوندا ہے۔ سونے محبوبہ نماز دی کیویں چوری کیتی جاندی ہے؟ فرمایا جڑا نماز دا چور ہوندا ہے وہ صحیح طریقے رکوع بھی نہیں کردا، صحیح طریقے سجدے بھی نہیں کردا۔ فرمایا نماز دا چور ہے، نماز دا چور ہے، صحیح طریقے رکوع بھی نہیں کرے گا تے صحیح طریقے سجدے بھی نہیں کرے گا۔ فرمایا اسکل الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء، روایت صحیح البخاری اندر۔ میرے بزرگوں رب دا واسطہ جے توجہ میرے وال کرو، جے اللہ دے رسول نال پیار کر دے جے تے پیغمبر دا فرمان سنو۔ میں حدیث دی عربی عبارت تواڈے سامنے پڑھی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا منافق بندے تے 2 بھاری نمازاں گزردیاں نے۔ فرمایا علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء، فرمایا فجر دی نماز تے عشاء دی نماز جنہاں نو پتہ لگ جائے نا کہ انہاں منافق پتہ لگ جائے عشاء تے فجر پڑھن دے اندر کنا اجر ہے۔ فرمایا گوڈیاں دے بل رڑ کے مسیتے ہون، نہ فجر چھڈن تے نہ عشاء چھڈن۔ فرمایا انہاں نوں پتہ لگ جائے نا بھی اس نواں نمازاں دا کنا اجر ہے تے گوڈیاں دے بل رڑ کے ہون تے فجر تے زور چھوڑن۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وہ جوانا دنیا دیاں کریمہ لے آنا، رنگ چٹا کرنے والیاں کریمہ لے آنا، 5 لیا 10 لیا 15 لیا، انہاں دی مکنجڑ بڑھا کے تے اپنے منہ تے مڑ لینا۔ مینوں اللہ دی قسم ہے دنیا دی کسے کوڈ کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے وضو دے پانی اندر حسن رکھے آئے۔ تے نماز آئی کتھوں ہے؟ اللہ والو تحفہ معراج دا۔ تے میرے پیغمبر محمد اچھی پڑھی صلی اللہ علیہ وسلم جدو معراج دے گیا نا تے جدو چھٹے اسمان تے آئے تے معراج تے ملاقات اللہ پاک نے جناب موسیٰ پیغمبر نہ کروائی ہے تے نماز اللہ پاک نے تحفہ معراج دے دیتا ہے۔ بالا جناب ساڈے مسلمان بھی پڑھ دے لیکن قرآن دی ہے سنیے سبحان الذی اسری بعبدہ، فرمایا پاک او ذات جنہیں سیر کرائی اپنے بندے نے۔ تے ساڈے بھابی مولوی بھی پڑھ دے نے، بھابی کی پڑھ دے نے بالا گالو لا بے کمالے کہ سونا اپنے کمال نال معراج تے گیا، حالانکہ جھوٹ ہے نبی پاک اپنے کمال نال نہیں گئے۔ سبحان الذی اسری بعبدہ،
اور سونے رب کہندا میں پاک ذات ہاں جنہیں سیر اپنے بندے نو کروائی ہے سبحان اللہ میرے پیغمبر چھٹے اسمان تے آئے نے تے ملاقات موسیٰ پیغمبر نال ہو گئی ہے موسیٰ علیہ السلام عرض کر دے سونے حبیب اللہ جاؤ رب وال گئے ہو تے اللہ پاک نے تحفے کی دیتے نے سونے محبوب نے فرمایا موسیٰ جی ہور بھی بڑے تحفے رب نے دیتے نے تے رب پاک نے 50 نمازاں بھی دتیاں نے اچھا جی 50 جی 50 تے موسیٰ علیہ السلام عرض کر لگے سونے محبوب پیغمبر جی میں تواڈے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے ہاں میری امت تے 2 آئیاں سن تے میری امت نے 2 بھی پڑھیاں تواڈی امت 50 کو نہیں جے پڑھن لگی اس طرح کرو ریکویسٹ کیجئے رب دے سامنے تے تھوڑیاں کو کام کروا کے آئیے تے میرے پیغمبر رب وال گئے نے سبحان اللہ یقین جانو امت دا دکھ لے کے میرے پیغمبر رب وال گئے نے یقین جانو انہاں کوئی باپ بھی اپنے پتر نال پیار نہ کرے جنہ پیار نبی نے اپنی امت نال کیتا ہے انی کوئی ماں بھی اپنے بیٹیاں واسطے نہیں تڑپی جنہ راتاں نو اٹھ کے میرے پیغمبر میری تیری خاطر دعاواں کردے رہنے میرے پیغمبر گئے 40 رہ گئیاں 10 کم ہو گئیاں موسیٰ علیہ السلام عرضاں کردے نے سونے کی بڑھیا دے اکھے موسیٰ جی ہون تے 40 نمازاں رہ گئیاں رب نے 10 کم کر دیاں نے موسیٰ علیہ السلام عرض کر لگے سونے تواڈی امت نے 40 بھی نمازاں نہیں پڑھنیاں انج کیجئے واپس جائیے کم کروا کے آئیے حدیث صحیح البخاری اندر مسلم اندر جناب سیاست اندر حدیثاں موجود نے میرے پیغمبر کسے چکر گئے 5 گھٹ گئیاں کسے چکر 10 نمازاں گھٹ گئیاں کردیاں لاہوریو کینچی والیو 35 رہ گئیاں 25 رہ گئیاں 15 رہ گئیاں پھر سارے اینڈ تے بولو کنیاں رہ گئیاں جدو 5 نمازاں رہ گئیاں تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے کی بڑھیا دے موسیٰ جی ہون تے 5 رہ گئیاں نے تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے تواڈی امت نے 5 بھی پڑھنیاں ویسے موسیٰ علیہ السلام دی گل سچی بھی 5 بھی پڑھ دے آن کہیں انہوں کہا نماز پر مولوی جی کپڑے خراب نے مولوی صابن دا کارخانہ لائے ہے کپڑے خراب نے نیت خراب ہے نیت کہ موسیٰ علیہ السلام میرے پیغمبر نے کہ سلام فرما دینے موسیٰ جی موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے آئے کو ہور پیرا لاؤنا تے میرے پیغمبر فرما دینے موسیٰ جی میرے شرم آندی ہے جس میرے امتی نے 5 بھی نہیں پڑھنیاں میرا کام دعوتی ہے تے میرے پیغمبر واپس آئے نے روایت صحیح مسلم اندر صحیح بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام واپس آ رہے تو رب تعالیٰ نے اعلان کیتا ہے یا خمسن واقع یا خمسن سبحان اللہ سونے تو 5 نہیں لے کے جا رہا تو تے 50 ہی لے کے جا رہا میرے سونے نبی جی تواڈی امت نمازاں تے 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندا رہاں گا سبحان اللہ جے کوئی ہور انج بھی نہ پڑھے تے پھر اودیاں مرضیاں میرے سونے ہو میں دیپال پر گیا بیان کرن ایک 70 سال دے بابا جی وچ کھڑے ہو کے کہندے مولوی سمیع اللہ ساجد ویسے نبی پاک نو حضرت موسیٰ دی گل مان لینی چاہیے سی بھی 5 تو بھی جان چھوڑ جاندی ہے بھی نہ پڑھدیاں پیندیاں آ تے حال ہے ساڈے مسلماناں دا تے دعا کرو اللہ 5 بھی پڑھن دیاں اللہ 5 تے کم از کم توفیق دے نا آمین کہہ دیو فرمایا لوگو جڑا بندہ 5 وقت دا نمازی ہے اللہ اس بندے نو ضرور جنت دا داخلہ عطا کرے گا سبحان اللہ سو تبارک الذی پڑھو خیر تبارک الذی نزل الفرقان فرمایا عبدی لیکون للعالمین نذیر فرمایا لوگو جنت اندر لے جان والا دوسرا عمل میں بیان کراں جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے او جوانو قرآن ترتیب نال پڑھیا کرو میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے اللہ پاک اس بندے دی زندگی دی ترتیب سیدھی کر دیندا ہے پچھلے رمضان اندر میں تے قاری خلیل الرحمان جوید صاحب کراچی والے حافظ اللہ میں تے قاری صاحب مدینہ منورہ دے اندر موجود سا قاری صاحب
فرماتے نے مولانا جڑا بندہ قرآن ترتیب نال پڑھدا ہے اللہ پاک اس بندے دی ترتیب سیدھی کر دیندا ہے اب خود نہیں کہ مساجد دے اندر قرآن کرام قرآن ترتیب دے نال پڑھدے نے ہنے بھی قاری صاحب نے تانوں قرآن ترتیب دے نال پڑھ کے سکھایا ہے قرآن نماز تراویح اندر ترتیب نال پڑھ کے سکھایا ہے اللہ جاندا گھر دے اندر رونقاں باہر رونقاں بازاراں اندر رونقاں جناب شہراں اندر رونقاں پنڈاں دے اندر رونقاں یہ کافی برکت ہے سنیا قرآن ترتیب نال پڑھن دی برکت ہے کہ قرآن ترتیب نال رمضان اندر پڑھیا جائے اللہ گھر دے اندر برکتاں دا نزول کر دیندا ہے جنہ کدی ہزار دا منہ نہیں ویکھیا وہ ہزاراں دا منہ ویکھدے نے کہ جے قرآن پورا سال ہی ترتیب نال پڑھیا جائے کیا تیرے دکھ مکن گے کہ نہیں کیا تیریاں بیماریاں مکن گیاں کہ نہیں کیا تیریاں سمجھا ختم ہو گیاں کہ نہیں اگر چاہتے ہو ساری زندگی کے دکھ مک جان چاہے دنیا کے اندر جتنے بھی مصروف ہو اٹھئے فجر پڑھیے تے کم از کم ایک رکوع ہی قرآن دا ترتیب نہ پڑھ لو پہلے سپارے تو شروع کرو میں اے نہیں کہندا تو 20 رکوع پڑھ تو 2 جناب سپارے پڑھ کم از کم ایک رکوع ہی قرآن دا پڑھو مگر پڑھو ترتیب دے نال انشاءاللہ ہو قرآن 11 مہینے ترتیب نال پڑھنا ہے انشاءاللہ پڑھنا ہے کم از کم ایک رکوع پڑھو وعدہ کرو پڑھا گے انشاءاللہ پڑھو گے نا انشاءاللہ میرے پیغمبر فرماتے ہیں جڑا بندہ قل هو اللہ پڑھ کر پڑھو گا پڑھا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لاریو جے غصہ نہ کرو تو ایک باری سورۃ اخلاص پھر پڑھ کے سناؤ نا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد جے غصہ نہ کرو تو ایک بار پھر پڑھیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد تسی کہو گے مولانا قل هو اللہ دی تلاوت ایک بار پڑھیے تسی 3 مرتبہ قل هو اللہ کیوں پڑھائیے میں غور کرنا وا اپنے کولوں گل کرن والا میں پیغمبر دی تو حدیث تواڈے سامنے بیان کرا ایتھے میں تے تساں بیٹھے ہاں جناب اس مسجد تقوی دے اندر مرکز تقوی کینچی دے اندر اے ہونے بیٹھے ہاں 3 مرتبہ قل هو اللہ دی تلاوت کر رہی ہے میرے پیغمبر دی صحیح حدیث دے مطابق اللہ پاک نے مینوں تے تانوں ایتھے بیٹھے پورا قرآن پڑھن دا اجر عطا کر دیتا ہے سبحان اللہ منٹے کبھی نہیں لگا تے پورا قرآن پڑھن دا اجر مل گیا ہے آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا او چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی کر نبی دی قبول غلامی تینوں ہو راوی دین سلامی آل سنت والا کہنا میرے پیغمبر فرمان جڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے اون دے نام دا ایک جناب محل جنت اندر تعمیر کیتا جاندا ہے جڑا بندہ 20 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے اون دے نام دے 2 کمرے تے 2 گھر جنت دے اندر بن جاندے نے جڑا بندہ 30 مرتبہ قل هو اللہ پڑھے او دے نام دے جنت دے اندر 3 محل بن جاندے نے جڑا بندہ 40 مرتبہ قل هو اللہ دی تلاوت کرے او دے نام دے 4 محل جنت اندر تعمیر کیتے جاندے نے جڑا بندہ 50 مرتبہ قل هو اللہ پڑھے او دے نام دے 5 گھر جنت اندر بن جاندے نے اٹاں بھی نہیں لگدیاں ریت دی بھی لوڑ نہیں پیندی تے بجری دی بھی لوڑ نہیں پیندی سیمنٹ دی بھی ضرورت نہیں پیندی اینٹاں دی بھی ضرورت نہیں پیندی میرے پیغمبر کو اگر تو عمر بھی بیٹھے عرضاں کرتے نے سونے محبوبا پھر تے میں آرے لگا ویلا بیٹھا قل هو اللہ ہی پڑھدا رہاں گا پھر تے میں قل هو اللہ ہی پڑھدا رہاں گا قل هو اللہ ہی تسلسل نال کثرت نال پڑھدا رہاں گا پھر
پھر تے میں عمر قل ہو اللہ پڑھ کے اللہ دی جنت دا کلا ہی عمر مالک بن جاواں گا۔ میرے نبی فرماندے نے عمر پیالیا تو قل ہو اللہ پڑھدا تھک تے سکنا میں، لیکن کائنات دا رب تیرے جنت وچ محل بڑھاتا کدی نہیں تھک سکدا۔ سبحان اللہ پڑھیے خاں قل هو واللہ احد قل هو واللہ احد نال اللہ صمد اونچی شان والے دعا کرو اللہ قاری عبدالحفیظ صاحب دے درجے بلند فرمائے۔ قاری صاحب نے پڑھنا جدو وفات ہوئی انہاں دی 3-4 جمعہ تو بعد میں بیان کیتا، جمعہ پڑھایا قاری صاحب دی مسجد وچ، یقین جانو آنسوئی جناب نہیں سن رک دے۔ قاری صاحب نے 70 سال اللہ دے دین دی تبلیغ کی 70 سال قاری صاحب نے رب دا قرآن